میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ بھی اللہ دی عبادت کثرت دے نال کریا کرتے سن اپنے گھر دے اندر بھی گھر والے نو جگا لینا آؤ نا اللہ تعالی آسمان دنیا تے آ گئے اپنے مالک نو منان دا ٹائم آ گیا وے میرے محبوب پیغمبر آپ بھی اللہ دی عبادت کثرت دے نال کریا کرتے سن تے نبی پاک دیاں ازواج بھی اللہ دی عبادت کثرت دے نال کریا کردیاں سن چار دیو باسیو ارد گرد تو آنے والے معزز مہمانو اس مقدس مہینے دے اندر اعلی اخلاق دا مظاہرہ کرنے اس مقدس مہینے دے اندر بد کردار نہیں بننا دل دے وچوں حسد کر دے وہ بغض کر دے وہ لڑائیاں تے جھگڑیاں تو اپنے دل نو پاک کر لو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات دا سینہ بھی پاک میرے مصطفیٰ آپ بھی پاک نے اگر کسی نے ظلم کیتا اگر کسی نے زیادتی کیتی ہے میرے پیغمبر نے ظلم دا بدلہ ظلم دے نال نہیں لیا بلکہ پیغمبر نے اعلیٰ اخلاق دے نال اعلیٰ کردار دے نال بدلہ لیا ہے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ دے نال نے نبی پاک صلی اللہ علیہ وسلم جا رہے نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بھی جا رہے نے چلتے ہیں راستے دے اندر ایک یہودی دی ملاقات ہو گئی ہے انہیں پوچھیا کون ہو جواب ملیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے نبی پاک دے سارے سپاہی نے انہیں آکیا پھر میں چیک کرانا کہ واقعی اللہ دے سچے نبی ہے نے کہ نہیں کیونکہ تورات اندر انجیل اندر زبور اندر نبی پاک دیاں صفتاں پڑھیاں نے آخری پیغمبر دے اوصاف پڑھے نے کہ وہ اعلیٰ کردار والا ہوئے گا اعلیٰ انداز والا ہوئے گا بڑے حوصلے والا بڑے صبر والا بڑے تحمل والا ہوئے گا وہ چار دے نوجوانوں ساڈا پیغمبر تے بڑے صبر والا مگر ساڈے اندر صبر دام دی چیز کوئی نہیں ساڈا پیغمبر تے بڑے حوصلے والا مگر ساڈے اندر حوصلے والی بات کوئی نہیں ساڈا پیغمبر تے بڑی عاجزی انکساری والا جس مرشد دا سی کلمہ پڑھے وہ عاجزی انکساری والا اور اسی بڑے جذباتی ہو جانے ہیں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم جا رہے نے یہ یہودی قریب آیا وے میرے پیغمبر تے ایک چادر ہے نبی پاک نے انج چادر دی بکل مالی ہے انہیں انج کر کے چادر کھچیے جدو سونے مصطفیٰ تو چادر کھچیے راوی بیان کر دے نبی پاک دے جسم مبارک تے جناب سرخ نشان پہ گئے اتنی زور دے نال چادر کھچیے کہ میرے پیغمبر دی آنکھاں دے وچوں درد دی وجہ تو آنسو آ گئے نبی پاک نے مڑ کے ویکھیا اے یہودی چادر کھچ کے غصے دے نال نبی پاک نو غصے نال آکھدے مینوں چادر دی ضرورت ہے میں تواڈے کول چادر لے رہا ہاں مینوں اس چادر دی ضرورت ہے میرے محبوب پیغمبر نے تکیا امام کائنات نے غصہ نہیں کیتا میرے پیغمبر نے اے نہیں آکھیا اے کیڑا طریقہ ہے اے کیڑا انداز ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے غصہ نہیں کیتا نبی پاک نے مسکرا پے نے میرے پیغمبر دے چہرے تے مسکراہٹ آ گئی ہے آقا فرماندے نے یار اگر تینوں ضرورت ہے تے تو لے جاؤ اگر تینوں ضرورت ہے تے تو لے جاؤ اے صحابی دا صحابہ بیان کر دینے جدو سونے پیغمبر نے اتنی گل آکھی ہے اے یہودی آکھ دے یار میں ویکھنا چاہندا سا آپ اللہ دے سچے رسول ہے نے کہ کوئی نہ کیونکہ جڑا اللہ دا آخری پیغمبر ہوئے گا وہ بڑا حوصلے والا بڑے صبر والا بڑے تحمل والا ہوئے گا مینوں نبی پاک دی نشانی مل گئی ہے اس تو زیادہ حوصلے والا کوئی نہیں ہو سکتا اس واسطے انہوں کہنا پہ گیا اشہد واللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ نبی پاک تے ایڈے حوصلے والے سن جس پیغمبر دا سی کلمہ پڑھے ہو تے اتنے تحمل والے سن تے ساڈے وچ حوصلے نام دی چیز ہی دعا کرو اللہ سانو حوصلے والا صبر اور تحمل والا بنائے رمضان مبارک دی مقدس کڑیاں دے وچ اللہ ساڈے دل نرم فرما دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نا ایک دن جا رہے نے تے حضرت عائشہ صدیقہ بھی محبوب دے نال نے تے ایک یہودیاں دے کولوں گروہ دے کولوں نبی پاک دا گزر ہویا نا تے یہودیاں دے وچوں کوئی بولیا تے انہیں نبی پاک نو آکھیا السلام علیکم یعنی اگر آکھو گے السلام علیکم اے دا معنی تواڈے تے اللہ دی طرفوں سلامتی ہوئے اگر آکھو گے السلام علیکم اے دا معنی تواڈے تے موت آ جائے تے یہودیاں نے نبی پاک نو انج آکھیا السلام علیکم تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وعلیکم بھی
جو تسی میرے واسطے منگے اللہ تہانوں بھی وہی دے دے وعلیکم، یعنی تہاڈے تے نبی پاک نے انہاں دے جملے انہاں تے لوٹا دیتے، زیادہ گلاں نہیں کیتیاں، زیادہ گفتگو نہیں کیتی، لڑائی تے جھگڑے دا سما نہیں بنایا۔ سیدہ عائشہ صدیقہ نو غصہ آیا، آپ فرماندیاں نے تسی ہلاک ہو جاؤ، تسی برباد ہو جاؤ، تہاڈی دنیا بھی ہلاک تباہ و برباد ہو جائے، تہاڈی آخرت بھی تباہ و برباد ہو جائے، تسی اللہ دے غضب دے مستحق بن جاؤ، تسی نبی پاک دے بارے اندر اے جملے بولے نے تے میرے محبوب پیغمبر نے یہ نہیں آکھیا عائشہ بڑا چنگا کیتا ہی، ٹھیک ہے ذرا کھچ کے رکھ۔ نبی پاک نے انج نہیں آکھیا اج میں پنڈاں لڑائی پی جائے نا پنڈاں وچ تے بندے تے کوئی ایک گل کر کے چپ کر جاندے نے، بندیاں دی لڑائی بڑیاں تے چلی جائے تے او 7 نسل ہی اجڑ جاندی، بڑیاں لڑائی مکن دیندیاں نہ لڑدیاں نے نہ رسدیاں، جدو خامد آئے گا تو لڑائی بڑی لڑائی، جدو خامد ٹر گیا وہی گوانڈن دے نال کولی وٹا رہی ہیں، پیالی وٹا رہی ہیں، کتے نمک لے رہی ہیں، کتے مرچا، ادو صلح۔ جدو آئے گا تو کہیں گے میں تے بڑی تو نہ گوانڈیاں تو میں بڑی تنگ ہاں، مینوں تے نہ ذلیل کر دیتا ہے، میں تے بڑی پریشان ہاں، یہ لڑائی مکن کھڑے آن ہی نہیں دیندیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم محبوب پیغمبر نے فرمایا شاہ جتنا گناہ کیا انہیں کہ میں کہہ لیا، زیادہ انہوں نے کچھ نہ کہے، برا پلا نہ کہے، کیونکہ محمد رسول اللہ دا ایک کردار انداز نہیں، برا پلا کہن نہیں آئے، لیکن جڑا محبوب نو آکھے گا تو تے موت آئے، تو محبوب نے فرمایا وعلیکم، آقا فرماتے ہیں شاہ کہ یہودیاں دی دعا اللہ نہیں سنے گا، محمد رسول اللہ دی بد دعا اللہ سن لے گا۔